سورہ شورا دے اندر اللہ تبارک و تعالی نے میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی قریبیاں دا قرابت داراں دا ذکر فرماندیاں ہویاں انہاں دے نال مودت کرن دا حکم عطا فرمایا۔ خالق کائنات نے انسانیت دی ہدایت دے واسطے مخلوق نو سیدھا راہ وکھان واسطے اللہ دیاں بندیاں نو جہنم تو بچان واسطے آسمان دے تھلے اس زمین دے اتے وحدہ لا شریک نے 1,24,000 پیغمبر مبعوث فرمائے۔ اللہ تعالیٰ دے ہر نبی نے، ہر رسول نے، ہر پیغمبر نے دنیا دے اندر تشریف لیا کے خالق کائنات دی توحید دا پرچم بلند کیتا۔ بیان شروع ہے آپ احباب دی توجہ۔ اللہ تعالیٰ دی وحدانیت دا اعلان فرمایا کہ اے لوگو اللہ ایک کے خالق کائنات وحدہ لا شریک ہے، او جسم تو پاکے، او والدین تو پاکے، او اولاد تو پاکے، او آن تے جان تو پاکے، او کھان تے پین تو پاکے، بے مثل ہے، بے مثال ہے، او دا کوئی ثانی نہیں، کوئی شریک نہیں، برابری کرنے والا کوئی نہیں، بس او ہمیشہ تو کلا ہے، بس اللہ ہی اللہ ہے۔ سبحان اللہ تے آکھو نا یار، وہ ہمیشہ تو کلا ہے، بس اللہ ہی اللہ ہے۔ ہر نبی نے دنیا دے اتے آ کے ایہو اعلان کیتا تاکہ لوکی جہنم دی اگ تو بچ جان اور جنت دے وارث بن جان، اللہ تعالیٰ دی ناراضگی تو بچ کے اللہ تعالیٰ دی رضا دے اندر آ جان۔ قرآن مجید دا مطالعہ کر کے قرآن پاک دے نورانی باغ دی سیر کر کے ویکھو تے خالق کائنات نے قرآن پاک دے اندر چند نبیاں دا بڑے ہی پیارے انداز دے نال، بڑی محبت دے نال ذکر فرمایا ہے کہ میرے رسولہ نے لوکاں نو کیویں اسلام دی تبلیغ فرمائی، کیویں میرے توحید دے پرچم نو بلند فرمایا، جنہ دے وچوں سیدنا نوح علیہ نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے بڑے جلیل القدر نبی نے۔ آپ نے تاج نبوت پہن کے جس وقت دنیا دے اندر تشریف لے آئے، حضرت سیدنا نوح علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے 950 سال، کنے 950 سال اپنی قوم نو توحید دا، اللہ تبارک و تعالی دی وحدانیت دا پیغام دیتا۔ 950 سال خالق کائنات دی توحید دا اعلان کیتا۔ خالق کائنات نے اس بات دی طرف اشارہ کردے ہویاں قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ، اور بے شک اسی نوح علیہ السلام نو انہاں دی قوم دی طرف بھیجیا، فَلَبِثَ فِيهِمْ أَلْفَ سَنَةٍ إِلَّا 50 عَامًا، اور وہ اپنی قوم دے اندر 950 سال رہے۔ پھر کی کردے رہے 950 سال اپنی قوم دے اندر؟ نوح علیہ السلام کی کردے رہے؟ فرمایا قال ربی انی دعوت قومی لیلا و نہارا۔ نوح علیہ السلام اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر عرض کیتی، اے خالق کائنات، اے ساری کائنات نو پالن والے، میں رات دن قوم نو تیرے دین دی دعوت دیتی۔ 950 سال میں اتھے رہا ہاں تے میں کی کیتا ہے؟ اے پالن والیا، میں 950 سال انہاں لوکاں نو تیری توحید دی دعوت دیتی، تیری توحید دا پرچار کیتا ہے۔
نتیجہ کی نکلیا؟ اللہ آخیا نوح علیہ السلام نو 950 سال تو انہاں نو تبلیغ کیتی ہے، کی نتیجہ نکلیا؟ عرض کیتی فلم یزیدہم دعائی الا فرارا، میری دعوت دے بحث کوئی ایڈا خاص نتیجہ نہیں، یا اللہ انہاں نفرت ہی کیتی، یہ دور ہی رہن، نیڑے نہیں لگے، نہ تے انہاں تیری توحید نو منیا تے نہ انہاں میری نبوت نو منیا، یہ دور ہی رہن، میرے نیڑے نہیں لگے۔ حضرات محترم، خالق کائنات دا پرچم لے کے 950 سال توحید دا پرچم لے کے وحدانیت دا پرچم لے کے پوری قوم دے سامنے رات دن کوچے کوچے نگر نگر گلی گلی نوح علیہ السلام نے اللہ دی توحید دا پرچم بلند کیتا۔ نوح علیہ السلام دی قوم انی سنگ دل تے کفر دے اندر انی مضبوط سی کہ اللہ تعالیٰ دے نبی نے رات دن تبلیغ فرمائی، لیکن وہ دور ہی رہ۔ نوح علیہ السلام جس وقت نبی بن کے آئے سن، اس وقت جیڑی ٹوٹل آبادی سی 46 لاکھ سی۔ کنی سی؟ کنی؟ 46 لاکھ آبادی سی، تے 46 لاکھ دے وچوں 950 سال دے وچ کلمہ بھلا کنیا پڑھیا سی؟ صرف 80 بندیاں۔ 950 سال 46 لاکھ بندیاں دے وچوں کلمہ کنیا پڑھیا؟ 80 بندیاں نے، صرف 80 بندیاں نے۔ میں صرف گل سمجھانا واسطے تھوڑا جہا اس چیز نو پولا پولا کر کے ٹور رہا تاکہ تانوں پوری گل دی ونڈ آ جائے اور پوری گل دی تسی تہ تک پہنچ جاؤ۔ صرف 80 بندے مسلمان ہوئے، 80 بندیاں نے کلمہ پڑھیا، باقی سارے دے سارے جڑے نے نا وہ بے ایمان ہی رہے۔ لیکن 950 سال دا نتیجہ یہ نکلیا کہ نوح علیہ السلام دی قوم دے وچوں صرف 80 بندیاں نے کلمہ پڑھیا، لیکن جدو میرے تے تیرے لجپال آقا دی واری آئی نا، ہن جڑا بندہ جاگدا بیٹھا ہو ذرا سبحان اللہ کرو۔ میں زور لاواں گا، میں ضرور لاواں گا، میں نہیں بھی زور نہیں لاواں گا، پر میں تہاڈا لوا کے لاواں گا۔ جے تہاڈی صلاح ہوے نا بھی کلا قاری صاحب بھی زور لانا ہے تے نہیں، اج میں تہاڈا بھی لواواں گا زور تے اپنا بھی لاواں گا۔ تسی میرے ال بس توجہ رکھنی، اسی انشاءاللہ تعالی قرآن دیاں اینیاں ایتاں پڑھنیاں نے، اینیاں ایتاں پڑھنیاں نے، اینیاں ایتاں پڑھنیاں نے کہ کسی دی ضرورت ہی نہیں پینی کہ کوئی پوچھے کتنے لکھیا۔ اینیاں ایتاں پڑھنیاں اللہ دے فضل و کرم دے نال۔ یہ گل کردے نے نا سارے قرآن علی نال تے علی قرآن دے نال، یہ گل سنی جے کہ نہیں بھئی؟ وہ بولو تے صحیح آ، یہ دی سنی جے نا کہ قرآن علی پاک نال ہے تے علی قرآن دے نال۔ یہ گل سن کے بھی مینوں اج تک لوکاں دی سمجھ نہیں آئی کہ جیڑا بندہ ممبر دے اتنے بہ کے چبڑا ماردا لوکی انہوں اٹھ کے کیوں نہیں آندے کہ تینوں یہ حدیث یاد کوئی نہیں کہ قرآن علی نال ہے، علی قرآن نال ہے، تے جیڑا ہے قرآن دے نال ہے تے جدے نال قرآن ہے اوندا ذکر قرآن دی کوئی نہیں۔ چبڑا جا چبلا جو مارن دیاں سانو قرآن پڑھ کے سنا، چبلا جو ماردا چبڑا کیوں ماردا؟ چبڑا نہ مار، جدے نال قرآن ہے او دا ذکر ہی کوئی نہیں قرآن دے اندر۔ پر گل اے وے کہ قرآن دے نال جنہاں نے ایتھوں پیار کیتا نا، قرآن انہاں دی زبان تے ہوندا ہے۔ جنہاں قرآن دے نال پیار نہیں کیتا او قرآن نو نہیں پڑھ سکدے۔ کیوں؟ قرآن بھی پا کے اہل بیت بھی پا کے تے پاکاں دا ذکر پاک ہی کردے نے۔ پاکاں دا ذکر پلیت بندہ کر سکدا نہیں، بولے تسی؟ پلیت بندہ پاکاں دا ذکر کر سکدا نہیں۔ بے وضو بندہ قرآن نو پڑھ سکدا ہے؟ بے وضو بندہ قرآن نو پڑھ سکدا ہے؟ قرآن نو پڑھنا عبادت ہے، قرآن نو ویکھنا عبادت ہے، قرآن نو پڑھنا عبادت ہے۔ تے جدو عبادت بغیر وضو تو نہیں کیتی جا سکتی، پھر میرے نبی نے فرمایا علی دا چہرہ ویکھنا عبادت، علی دا نام لینا عبادت، علی دا ذکر کرنا عبادت۔ جدو قرآن عبادت تو بغیر، جدو قرآن عبادت ہے بغیر وضو تو پڑھیا بھی نہیں جا سکتا، پڑھیا بھی نہیں جا سکتا، زیارت بھی نہیں کیتی جا سکتی، کیونکہ وضو نہیں، وضو کران گے
قرآن پڑھیں گے وضو کریں گے قرآن پڑھیں گے وضو کریں گے قرآن چومیں گے اگر کوئی پوچھے بغیر وضو تو کیوں نہیں پڑھ سکتے جواب ہے قرآن پا کے اس واسطے انہوں پڑھن تو پہلے وضو کرنا ضروری ہے چلے اگر قرآن بغیر وضو تو نہیں پڑھ سکتے پھر علی بھی بغیر وضو تو نہیں کر سکتے پھر علی بھی بغیر وضو تو نہیں کر سکتے تے وضو جو بندہ کر لیندا ہے نا تے پھر وضو کر کے بندہ پاک ہو جاندا ہے جدو پاک ہو جاندا ہے پھر پاکاں دا ذکر کردا ہے پتہ لگا پاکاں دا ذکر اوہی کرے گا جیڑا پاک ہوئے گا جیڑا پلیت ہوئے گا پاکاں دا ذکر کر سکدا جیڑا پاک ہوئے گا وہ پاکاں دا ذکر کرے گا پلیت بندہ پاکاں دا ذکر نہیں کر سکدا وہ چوڑاں تے مار سکدا بغیر وضو تو کوئی بندہ کہے میں قرآن پڑھ لواں قرآن تے اودے تے ویسے ہی لعنت بھیجدا تو توجہ آپ احباب دے انشاءاللہ العزیز تانوں پتہ ہے اسی گل قرآن دے ذکر حسین پاک دا ہوے ذکر حضور دی آل دا ہوے پڑھن والے نو قرآن دی آیت نہ ملے کہ میں کتوں شروع کرنا تے کدھر نو جانا ہے کدھر نو شروع کرنا ہے تے کدھر نو میں جانا ہے میں سمجھنا وا کہ او دے علم دے وچ کمی ہے او اپنے علم دے اندر اضافہ کرن واسطے کوشش کرے ادروائز انہاں دی شان وچ کمی کوئی نہیں انہاں دی شان دے اندر کمی تو توجہ 46 لاکھ دے وچوں کلمہ کنا پڑھیا کنیاں ماشاءاللہ مینوں پتہ لگدا پیا تسی جاگدے بیٹھے ہو میں کیا بھول گیا ہونے نے واہ بھائی واہ سبحان اللہ ہن میں کہنا سبحان اللہ ماشاءاللہ یہ مطلب ہے تسی جاگدے بیٹھے ہو تے حاضر بیٹھے ہو واہ مزہ آ گیا 46 لاکھ وچوں کلمہ پڑھیا صرف ساریاں 80 بندیاں اچھا باقی سارے دے سارے بے ایمان رہے نوح علیہ السلام 950 سال تبلیغ کیتی کلمہ پڑھیا صرف 80 بندیاں جدو حضور دی واری ہے جدو امام الانبیاء سرور انبیاء تاجدار ختم نبوت صلی اللہ تعالی علیہ وسلم دی واری آئی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعوت تبلیغ کیتی کنے سال صرف 23 سال کنے سال 23 سال اوتھے 950 سال ایتھے صرف 23 سال 950 سال تبلیغ کیتی کلمہ پڑھیا صرف 80 بندیاں حضور نے 23 سال تبلیغ کیتی کلمہ پڑھیا 6 لاکھ بندیاں 1,24,000 تے وچوں صحابہ ہی صحابہ جنہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا اور شرف صحابیت دے نال مستفیض ہوئے کی شان امام الانبیاء محبت نال کہو ذرا سبحان اللہ اسے واسطے آزم چشتی دا قلم اٹھیا کہنے لگا کی اجازت نظر وچ تیری کی اجازت نظر وچ تیری او جڑا آوے او بک جاوے پیشانی تے چمک نورانی تے وچ نینا کجل سہاوے خلق تیرے نے مولی دنیا تے کوئی ورلا جان بچاوے
आजम एडा सोना माही आजम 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 एडा सोना माही ते सानू किधरे नजर ना आवे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नू जेड़ा एक बारी वेखदा हुजूर दा दीवाना हो जाए। मैं अर्ज कर रहा 950 साल कलमा पढ़िया सिर्फ 80 बंदे बदकिस्मती बाकी सारे कुफर तेड़े रहे। अल्लाह ताला ने कुरान पाक के अंदर इरशाद फरमाया मिम्मा खतियातिहिम उगरिकू फरमाया उन्हां नू उन्हां दियां खतावां दी वजह दे नाल पानी ने गरक कर दिता। नूह अलैहिस्सलाम दी कौम उन्हां दियां खतावां दी वजह दे नाल पानी दा अजाब आया गरक कर दिता। फउदखिलू नारा और उन्हां नू जहन्नम दे दिती गई जदों नाफरमानी जो की। अच्छा जेड़े बाकी बचे ने वो आए नूह अलैहिस्सलाम दे कोल जेड़े बच गए जेड़े बेड़े विच सवार हो गए वो बच गए वो सारे इकट्ठे होकर नूह अलैहिस्सलाम दी बारगाह दे अंदर हाजिर होए। आके कहन लगे बड़े अदब दे नाल बड़ी मुहब्बत दे नाल कि सरकार साडे ते बड़ा ही करम होया बड़ा ही फजल होया बड़ी मेहरबानी हुई है कि तुसां सानू बुतां दी पूजा तो बचा के ना अल्लाह तबारक व तआला दी वहदानियत दा सबक दे छड़िया। असी बुत परस्त सां तुसां सानू खुदा परस्त बना दिता। असी बुतां दी पूजा करने वाले सां तुसां सानू मालिक हकीकी दे नाल मिला छड़िया खालिक हकीकी दे नाल मिला छड़िया। असी ते सारे गरक होने वाले सां लेकिन तुसां सानू गरक होने तो बचा लिया। हुण असी चाहने हां असी तुहाडी कुछ खिदमत करिए तवज्जो करिया जे असी चाहने हां कि असी हुण तुहाडी कुछ बोलो हां भला असी हुण तुहाडी कुछ खिदमत करिए कोई सोना चांदी कोई हीरे ते जवाहरात कोई मालो मता कोई तोहफे तहाइफ आप दी खिदमत के अंदर पेश करिए कोई दुनिया दा माल पेश करिए। तवज्जो सैयदना नूह अलैहिस्सलातु वस्सलाम ने जवाब इरशाद फरमाया क्योंकि अल्लाह दे नबी ने अजकल दे मौलवी साहब ते नहीं भी मौलवी साहब तुसां तकरीर कीती है ते तुहानू कोई माल शाल पेश करिए या कोई तुहानू नजराना पेश करिए ते मौलवी साहब उथे ना करनगे नहीं बोले तुसी नहीं ना करनगे हाजी साहब बोले कदी भी नहीं करनी मौलवी साहब कदी भी ना नहीं करनी लेकिन वो अल्लाह दे नबी सन नूह अलैहिस्सलाम सन आखिया ठहरो मैनू अपने यार नाल मशवरा कर लैन अल्लाह नाल मशवरा कर लैन दियो। अल्लाह तबारक व तआला दी बारगाह दे अंदर अर्ज कीता या अल्लाह पाक आसमाना वाल चेहरा कीता खालिके कायनात है मालिक कुदरत अल्लाह पाक ने पूछा मेरे नबी की गल अर्ज की या अल्लाह पाक ए तेरे बंदे मेरे उम्मती जिन्हां नू मैं तबलीग की है मेरी तबलीग दे बदले जेड़े राह रास्त दे उत्ते आए ने इन्हां ने कलमा पढ़िया इन्हां ने तेरी तौहीद नू मन्निया ये सारा कुछ हुण कर बैठे ने करके ते कुछ तोहफे लैके आए ने मेरी बारगाह दे अंदर कुछ दुनिया दा माल देना चाहते ने जेड़ी मैं इन्हां नू तेरी तौहीद दसी है ना ओदे बदले दे अंदर जेड़ी इन्हां दी जान बची है ओदे बदले दे अंदर या अल्लाह पाक ये तोहफे ते तहाइफ लैके आए ने हुण की करना चाहिए। अल्लाह तबारक व तआला ने फरमाया नू तू मेरा यार है दस तेरे रब दे खजानियां च कोई कमी है वे
کوئی تیرے رب دے خزانیاں وچ کمی ہے، کوئی کسی قسم دی کمی تیرے اللہ دے خزانیاں وچ ہے؟ تیرا خالق کائنات جو کہہ دے وے ہو جاندا ہے۔ تے اے میرے یار نو جو میرا او تیرا بھی تے ہے نا، جیڑا میرا او تیرا بھی تے ہے نا، جو میرے کول ہے او تیرا بھی۔ سیدنا نوح علیہ السلام نے اپنی قوم دے لوکاں نو آکھیا میرے غلاموں تہاڈی محبت دا بڑا شکریہ تے تہاڈی بھی محبت دا بڑا شکریہ جیڑا تسی 5-10 منٹ برداشت کردے پے۔ مینوں پتہ تسی بڑے اوکھے ہوئے بیٹھے ہو، تانوں مزہ نہیں آوندا پیا، مینوں پتہ ہے اسی مجمع دے وچ روز بولنے ہاں، سانوں کو بولنے بھی تسی کی سننا چاہندے ہو، پر ہن او سنن تک اوتھے پہنچو تے صحیح، تسی تے پہنچدے ہی نہیں پیا اوتھے، گل تے تسی جان کے لمبی کرائی جاندے نے، میں تانوں اوتھے ہی لے کے جانا پیا وا، تسی جاؤ تے صحیح اوتھے پڑھتے لو ایک بار، انشاءاللہ تعالی او بھی سناواں گا جو تسی سنن بیٹھے۔ نوح علیہ السلام نے لوکاں نو آکھیا، اپنے امتیاں نو آکھیا بھی تہاڈی محبت دا شکریہ، تسی اپنا نظرانہ لے جاؤ۔ قوم نے وجہ پوچھی کہ حضور اسی بڑی محبت نال لے کے آئے ساں، تسی لے لینا سی۔ نوح علیہ السلام نے جواب دیتا وَيَا قَوْمِ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ مَالًا۔ قرآن سن کے سبحان اللہ کی دی، اے میری قوم میں اس تبلیغ دے بدلے دے وچوں تواڈے کولوں کوئی مال نہیں لینا، ان اجری الا علی اللہ، اس دا اجر تے اللہ تبارک و تعالی ہی مینوں دے گا۔ حضرات اللہ تعالی نے اپنے پیارے نبی جناب سیدنا نوح علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نذرانہ لین تو منع کر دیتا، کیا نہیں لینا؟ ہود علیہ الصلوۃ والسلام میں بڑی تیزی دے نال ہن گل نوں اگے لے کے چلاں۔ ہود علیہ الصلوۃ والسلام اللہ دے جلیل و قدر پیغمبر نے، کئی برس آپ نے اللہ تعالیٰ دی وحدانیت دا اعلان کیتا، اللہ تعالیٰ دی توحید دا پرچار کیتا، لوگاں نو دعوت اسلام دیتی، توحید دیتی، اپنے غلاماں نو اپنے امتیاں نو دسیا وَيَا قَوْمِ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ مَالًا، اے میری قوم میں اس تبلیغ دے بدلے دے وچ تواڈے کولوں کوئی اجر کوئی صلہ نہیں منگدا، کوئی صلہ نہیں منگدا، ان اجری الا علی اللہ، ان اجری الا علی الذی فطرنی، آپ نے فرمایا اس مزدوری اس ذات دے ذمے میں جس ذات نے مینوں پیدا فرمایا۔ اس تو بعد صالح علیہ السلام آئے، آپ نے بھی اپنی قوم سمود نو اسلام دی تبلیغ دیتی، جدو قوم اکٹھی ہو کے آئی آپ نے فرمایا میں تواڈے کولوں کچھ نہیں منگدا، مینوں تواڈے کولوں کوئی صلہ نہیں چاہیدا۔ توجہ بھی آپ احباب دی میں بات شروع کر دیتی ہے۔ صالح علیہ السلام حضرات ذی وقار آپ دی بھی قوم اکٹھی ہو کے آئی، انہاں کہ حضور کو جو نذرانہ دینا چاہنے ہیں، فرمایا ضرورت نہیں ہے، مینوں وہ دے گا، ان اجری الا علی اللہ، میں اللہ تبارک و تعالی دے تے شاکر ہاں، مینوں دین والی میرے رب دی ذات ہے، ان اجری الا علی رب العالمین، میرا اجر تے او دی ذات دے اتے وے جیڑا سارے جہاناں دے پالن والا ہے۔ جناب والا سیدنا لوط علیہ نبی جن علیہ الصلوۃ والسلام آئے، قوم نذرانہ لے کے آئی، آپ نے بھی آکھیا ضرورت نہیں، اے تبلیغ دے بدلے دے اندر، اے اللہ کرن دے بدلے دے اندر، اے دین اسلام دین دے بدلے دے اندر تواڈے کولوں کچھ نہیں چاہیدا۔ حضرات ذی وقار انکار کر دیتا۔ اس تو بعد سیدنا شعیب علیہ السلام آئے، حضرات ذی وقار قوم انہاں دے کول مال نذرانہ لے کے آئی، آپ نے بھی انکار کر دیتا، آپ نے بھی انکار کیتا۔ اس تو بعد جناب والا موسیٰ علیہ السلام آئے، یوسف علیہ السلام آئے، یعقوب علیہ السلام آئے، یحییٰ علیہ السلام آئے، عیسیٰ علیہ السلام آئے، 1,24,000 پیغمبر کم و بیش یا اس تو زیادہ جتنے بھی کائنات وچ آئے، سارے دے کول امت آئی، حضور نذرانہ لے لو، حضور ساڈی محبت ہے، حضور ساڈی عقیدت ہے، قبول فرما لو۔ سارے نبیاں جواب دیتا، ان اجریہ الا علی رب العالمین، اساں کوئی تانوں تبلیغ ویچی نہیں، اساں کوئی تانوں اللہ اللہ کرنا سکھا کے کوئی تواڈے سر تے احسان نہیں کیتا، اساں ان اجریہ الا علی رب العالمین، اے جیڑا اساں کام کیتا ہے سانو اس چیز دا اجر ساڈا رب عطا فرماوے۔ ہن تے میاں بشارت صاحب بھی آ گئے نے، ہن تے آکھو سبحان اللہ، ہن تے سبحان اللہ بن دی ہے یار۔
بھئی ساریاں نے آکھیا کہ حضور ساڑھے کو لے لو، لیکن نبیاں نے کی آکھیا؟ نبیاں نے آکھیا ان اجریہ الا علی رب العالمین، اس دا اجر اللہ تبارک و تعالی دے کول ہے جیڑا کائنات دے ذرے ذرے نو پالن والا ہے۔ پھر جدو آخر دے اتے واری آئی امام الانبیاء دے، ذرا کہو سبحان اللہ۔ حضرات زیوکار جس وقت کونین دے والی امام الانبیاء تاجدار بدہا صلی اللہ علیہ وسلم ختم نبوت دا تاج پا کے میرے آقا کائنات دے والی جس وقت مکے دی سرزمین دے اتے تشریف لے کے آئے نے، آپ نے اپنے سر دے اتے حضرات زیوکار جس ویلے دستار پا کے ختم نبوت دا تاج پا کے سونا ودوہا دے چہرے والا، سونا واللیل دیاں سونیاں زلفاں والا، ما زاغ البصر دے کاجل والے، وما ینطق عن الہوا دی زبان والے، سونے لامرو کا دی جان والے، حامیم دے سونے سونے کنڈلا والے، حضرات زیوکار جس ویلے مکے دے تاجدار، مدینے دے شہریار، آسا گناہگاراں دے غمخار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مکے دے بازاراں دے اندر، طائف دے راما دے اندر، مدینے دیاں گلیاں دے اندر، عرب دے میداناں دے اندر، عرب دے بازاراں دے اندر، کائنات دا سونا نبی، میرے اللہ دا سونا نبی، میرے اللہ دا سونا حبیب جس ویلے کونین دے والی حضرات زیوکار اعلان رسالت کر دے جاندے نے، اللہ دی توحید دا اعلان کر دے جاندے نے، اور نبی پاک علیہ السلام فرماندے نے قل لا الہ الا اللہ تفلحو، اے لوگو اگر کامیابی چاندے ہو، اے لوگو اگر جہنم تو بچنا چاندے ہو، اے لوگو اگر جنت جو جانا چاندے ہو، اللہ نو راضی کر لو، اگر تسی چاندے ہو اللہ نو راضی کر لئیے، اگر تسی چاندے ہو اللہ راضی ہو جاوے، آ جاؤ میں تو انہوں دسنا وا، اگر اللہ راضی ہو جاوے گا تو اڈی اکوت سمر جائے گی، حضرات زیوکار تو اڈی بگڑی بن جائے گی، آ جاؤ اللہ تو سوا کوئی بھی عبادت دے لائق نہیں، میرا رب خالق ہے، میرا رب مالک ہے، میرا رب پروردگار ہے، او پالن والا ہے، اور آ جاؤ لوگو میں تو انہوں دسنا وا، میں اللہ دا رسول ہاں، میں اللہ دا آخری نبی ہاں، میرے تو بعد لا نبی بعدی وانا خاتم النبیین، میرے تو بعد کوئی نبی نہیں۔ جدو نبی پاک علیہ السلام نے اے اعلان فرمایا، جدو اللہ دی توحید دا اعلان فرمایا، جدو اپنی رسالت دا اعلان فرمایا، حضرات زیوکار پھر کی انقلاب برپا ہویا، جدو میرے آقا نے اعلان فرمایا جڑے بت پرست سن او خدا پرست بن گئے نے، جڑے ظالم نے او عادل بن گئے نے، جڑے ڈاکو نے حضرات زیوکار او امین بن گئے نے، جڑے رہزن نے او راہگیر بن گئے نے، جڑا متکبر نے او عاجز بن گئے نے، جڑے جہنمی نے او جنتی بن گئے نے، جڑے بے ادب نے او بادب بن گئے نے، جدو میرے آقا نے اعلان نبوت فرمایا ہے جڑے دشمن نے او سجن بن گئے نے، جڑے دشمن نے او سجن بن گئے نے، جڑے لٹیرے نے حضرات زیوکار و محافظ بن گئے نے۔ میرے آقا نے مکے دیاں گلیاں دے اندر اللہ دی توحید دا اعلان کیتا، پھر میرے آقا مدینہ پاک تشریف لے کے آئے نے، پھر مدینہ پاک دی سرزمین دے اوتے میرے تے تیرے لجپال آقا علیہ السلام نے حضرات زیوکار دین دا جھنڈا بلند کیتا، دور دور تو لوکی آندے نے، کملی والے دی بارگاہ دے اندر، کملی والے دی بارگاہ دے اندر، کملی والے دی بارگاہ دے اندر بڑی بڑی دور تو قافلے آندے نے حضور دی بارگاہ دے اندر، اور میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا اے دسترخوان وچ آیا وے، نالے حضور دی تبلیغ کردے نے، نالے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم او نہ اپنے غلاماں نو حضرات زیوکار اپنے دسترخوان دے اوتے بھی بٹھاندے نے حضرات زیوکار، لیکن صدقے جاواں امام الانبیاء تاجدار بدہا صلی اللہ علیہ وسلم دی اس سخاوت تو صبح بھی لوکی آندے نے کھان واسطے، صبح بھی لوکی آندے نے، صبح بھی قافلیاں دے قافلے آندے نے، دوپہر بھی قافلیاں دے قافلے آندے نے، شام نو بھی قافلیاں دے قافلے آندے نے، نالے میرے آقا دی زیارت کردے نے، نالے لنگر کھاندے نے۔ قسم پیدا کرنے والے دی او جویں صبح دسترخوان دے اندر کمی کوئی نہیں، ایویں دوپہر نو بھی کمی کوئی نہیں، ایویں شام نو بھی کمی کوئی نہیں۔ صحابہ فرماندے نے سانو پیدا کرنے والے دی قسم ہے، سانو پتہ نہیں سی چلدا صبح لنگر زیادہ ہے، دوپہر نو لنگر زیادہ ہے، یا کہ شام نو لنگر زیادہ۔
اس گل دا پتہ کوئی نہیں لگدا کہ کیڑے ویلے لنگر زیادہ ہے تے کیڑے ویلے لنگر گھٹ ہے۔ حضور دے چچا زاد بھائی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا جس ویلے اے ماحول میرے آقا دے صحابہ نے ویکھیا، او صحابہ جڑے مدینے دے وچ رہن والے نے، جڑے مکے ہوں ہجرت کر کے آئے نے، او مہاجر صحابی نے جڑے مدینے وچ رہن والے نے، او انصار صحابی نے۔ جدو انصار نے ویکھیا میرے آقا دا دسترخوان چلدا ہے پیا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول قافلیاں دے قافلے آندے نے، حضور انہاں نال محبت بھی فرماندے نے، حضور انہاں نو لنگر بھی پیش کردے نے۔ جس ویلے انہاں نے ویکھیا حضرات عزیز وقار آپس دے اندر مشورہ کیتا، آپس دے اندر مشورہ کر کے سارے اکٹھے ہو کے میرے آقا دی بارگاہ دے وچ آ گئے نے، عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونا مدینہ دے لاڑیا حضرات عزیز وقار تساں بڑی کرم نوازی فرمائیے میرے آقا دی بارگاہ دے اندر، اے میرے آقا دے غلام عرض کردے نے سونا تیریاں بڑیاں ہی مہربانیاں نے جن نے سانو ظلمت وچوں کڈ کے حضرات عزیز وقار ظلمت دے وچوں باہر کڈیا، جن نے سانو ہنیرے وچوں باہر کڈیا، سونا تیرے صدقے نال اللہ نے سانو دولت ایمان دیتا، تیرے صدقے نال اللہ نے سانو اسلام دی دولت دیتی ہے، تیرے صدقے دے نال اساں اللہ نو ایک منیا، تیرے صدقے دے نال سانو نماز ملی، تیرے صدقے دے نال سانو روزہ ملیا، تیرے صدقے دے نال سانو حج ملیا، تیرے صدقے دے نال سانو زکات ملی، سونا تیرے صدقے دے نال سانو رب ملیا، تیرے صدقے دے نال سانو رب ملیا ہے، تیرے صدقے دے نال سانو صراط مستقیم ملیا ہے، تیرے صدقے دے نال سانو ہدایت دا راہ ملیا ہے۔ اے ماں داغ دے کاجل والیا سونا اسی چاہنے ہاں تسی کم کوئی نہیں کردے، تسی تجارت کوئی نہیں کردے، حضور صبح بھی دسترخوان سجدا ہے، دوپہر بھی دسترخوان سجدا ہے، شام نو بھی دسترخوان سجدا ہے۔ اے ماں داغ دے نانا والیا اے تھوڑا جیا سونا ہے، اے تھوڑی جی چاندی ہے، اینو اپنے کول اسی بطور نذرانہ پیش کرنے ہاں، اینو قبول فرما لو، اے تھوڑا جیا سونا لے لو، اے تھوڑی جی چاندی لے لو، اے تھوڑے جے درہم لے لو، اے تھوڑے جے پیسے لے لو، اے لجپالا اے ساڈا حقیر جیا نذرانہ ہے، اگر تسی قبول فرما لو سانو بڑی خوشی ہوئے گی۔ جس ویلے میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے غلاماں دی بات نو سنیا، میرے آقا دے چہرے دے تے تبسم آ گیا، میرے آقا دے چہرے دے تے مسکراہٹ آ گئی۔ حضرات عزیز وقار میرے آقا کریم رؤوف الرحیم جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے اے میرے غلاموں، میرے آقا نے اپنے غلاماں نو فرمایا اے میرے غلاموں، اے جڑا تسی نظرانہ لے کے آئے ہو، اے جڑی تسی محبت لے کے آئے ہو، اے جو تسی عقیدت لے کے آئے ہو، ٹھہر جاؤ مینوں پہلے رب کولوں پوچھ لین دیو، جے میں رب آکھے گا اوویں کر لواں، جے میں رب آکھے گا بولو ہن سمجھ آ رہی ہے کہ اون لاندا تانوں توڑو رکھ کے چھوٹے مرادیاں والا رستہ چھڈیا، میں تانوں ادھر شرک پور والوں لے کے آ رہا، شرک پور والوں لے کے آ رہا، شاٹ نہیں میں تانوں اتوں لے کے آ رہا۔ فرمایا مینوں رب کولوں پوچھ لین دیو۔ پھر حضور نے چکیا اپنا چہرہ مبارک آسمان دی طرف، اسی بھی دیہڑی چ 20 واراں آسمان نال دھیان مارنے ہاں تے ویکھن والے آندے نے او کدھر منہ چائی جانا، میں ہی ہاں نا، میں انج کر کے 5-7 بار ویکھا، تساں کہنا قاری صاحب خیر ہے اسی ادھر بیٹھے ہیں، تسی اتوں کی ویندے ہو، پر میں اتوں ویکھا تے مینوں تساں ویکھنا ہے، توجہ ہے، میں اتوں ویکھا تے تساں ویکھنا ہے، تسی اتوں ویکھو تے میں ویکھنا ہے۔ صدقے جاواں امام الانبیاء تو جن نے اتاں ویکھیا اللہ ویکھدا، حضور نے اتاں ویکھیا تے اللہ ویکھدا، پھر اللہ کلا آپ نہیں، اللہ آندا جبریل میکائیل اسرافیل اسرائیل یا اللہ حکم فرمایا ویکھو یار ویکھدا پیا، یار ویکھدا پیا، سارے فرشتیاں نو بھی اللہ پا بندہ کہہ دے کہ یہ تو تقریری گلاں نے، کدے کو پڑھی لکھی ہے کہ حضور نے اتاں ویکھیا تے اللہ نے آکھیا کہ ویکھو بھئی سارے،
اسی اتنے قرآن پڑھ دینے اللہ پاک نے آکھیا کہ نہیں آکھیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آکھیا غلامو اتوں پوچھ لین دیو پھر تانوں دسنا اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا الذی یراک حین تقوم فرمایا میرے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم اللہ تبارک و تعالی اوے اللہ اوے جڑا تینوں ویکھدا ہے واسبر لحکم ربک اے میرے حبیب تساں صبر کرنا فانک باعیننا ایک باری نہیں تیرا رب تینوں ویکھدا اے نہیں کہ تساں اے حرکت کیتی تسی مسجد جائے تے رب نے تانوں ویکھیا تساں نماز پڑھی تے تانوں رب نے ویکھیا تساں کھانا کھادا ہے تے تانوں اللہ نے ویکھیا نا اللہ تبارک و تعالی نے فرمایا فانک باعیننا اے جمع دا لفظ ہے اللہ تبارک و تعالی نے فرمایا اے ماں داغ دے کاجل والیا بے شک ہر وقت ساڈی نظر تواڈے تے ہوندی سونیا ہر وقت ساڈی نظر ہے تو ہر وقت بیاعیننا جمع دا لفظ ہر وقت تو مسجد وچ تیرا رب تاں وی تینوں ویندا تو باہر تیرا رب تاں وی تینوں ویندا صحابہ وچ بیٹھا ہے تیرا رب تاں وی تینوں ویندا تو اہل بیت دے گھر وچ تیرا رب تاں وی تینوں ویندا بیاعیننا محبوب تو ہر ویلے ساڈی نظر وچ حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو آکھیا منو اللہ کو پوچھ لیں اللہ نال گل کر لیں پھر محبوب نے آسمان دی طرف نظر اٹھائی سبحان اللہ محبوب نے آسمان دی طرف نظر اٹھائی میرے آقا نے آسمان دی طرف ویکھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا چہرہ مبارک آسمان دی طرف کیتا اللہ نے فرمایا محبوب کی چاہنا ہے یا اللہ اے نمازاں روزے حج زکات جو بھی انہاں نو ملیا نا اے ہن او دے سلے دے وچ اے آ گئے نے سارے دے سارے اے کہندے نے کہ ساڈے کولوں کچھ نظرانہ لے لو اے کچھ سونا کچھ چاندی کچھ ہیرے کچھ جواہرات اے پیش کرنا چاہندے نے اے میرے محبوب پھر کی آندے نے یا اللہ اے کہندے نے کہ اسی تانوں کچھ دینا چاہنے ہیں اسی تانوں کچھ دینا چاہنے ہیں تہاڈی کچھ خدمت کرنا چاہنے ہیں میرے تے تیرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے محبوب نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ پاک اے آندے نے کہ اسی کچھ دینا چاہنے ہیں اللہ تبارک و تعالی نے فرمایا محبوب نے اپنے غلاماں نو کہہ کہ نماز تے تانوں ملی ہے میری وجہ نال روزہ ملیا میری وجہ نال حج ملیا میری وجہ نال ہر چیز ملی تانوں میری وجہ دے نال میں اے دے اوتے تواڈے کولوں کوئی اجر نہیں لینا میں اس چیز دے اوتے تواڈے کولوں کوئی اجر نہیں لینا کوئی اجر نہیں لینا کلی یہ نہیں کہ نماز روزہ حج زکات سانوں ملیا حضور دی وجہ نال صدیق نو صداقت بھی ملی ہے تے حضور دی وجہ نال عمر نو عدالت ملی ہے تے حضور دی وجہ دے نال عثمان غنی نو سخاوت ملی ہے تے حضور دی وجہ نال علی نو شجاعت ملی ہے تے حضور دی وجہ نال حسین نو شہادت ملی ہے تے حضور دی وجہ نال سارا کچھ حضور دی وجہ دے نال ہی ملیا سب صدقہ حضور دی وجہ دا عرض کر رہے ہیں خالق کائنات نے فرمایا اپنے صحابہ نو کو لا اسالکم علیہ اجرا انہاں تمام نعمتاں دے بدلے دے نال کچھ بھی نہیں چاہیے کوئی بھی چیز تواڈے کول نہیں چاہیے میں توجہ آپ احباب دی ہن میں ویکھنا بھی تسی ساری تقریر دے گھنٹے دی سنی میں عرض کیتا سی نوح علیہ السلام نے آ کے اللہ دی تبلیغ کیتی تے لوگ آ گئے اکٹھے ہو کے حضور اسی نذرانہ دینا چاہنے نوح علیہ السلام نے آکھیا میں نہیں لینا سانو دین والی رب دی ذات نوح علیہ السلام موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام سارے نبی
امت آئی نظرانہ لے لو سرکار تہاڈی وجہ تو سانو بڑا کچھ لبا ہے لے لو ساڈے کولو نبیاں نہیں لیا حضور دے کول آئے سارے لا اسألکم علیہ اجرا حضور نے بھی فرمایا مینوں کچھ نہیں چاہیے کوئی چیز نہیں لینی تہاڈے کولو حضرت عقبہ صلاۃ والسلام اچھا گل اے وی منگدا او وے جدے کول کچھ نہ ہوے توجہ ہے گل منگدا تے ہوے نا سوال او بندہ کردا ہے جدے کول کچھ نہ ہوے جنوں ضرورت ہوے جدے اپنے خزانے خالی ہون تے جیڑا اللہ دے خزانیاں دا مالک آپ ہوے جیڑا آپ رب اللہ دے خزانیاں دا مالک ہوے ترجمہ کریے اعلی حضرت دی زبان دے اندر اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت اشامت رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں لوگو اللہ کریم نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام کو شان عطا فرمائی ہے میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں دربے بہا دیے ہیں حضرت عقبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوتیت مفاتیح خزائن الارض فرمایا اللہ تبارک و تعالیٰ نے مینوں تمام زمین دے خزانے دیاں چابیاں عطا فرمائیاں تواڈے کولوں کچھ نہیں منگدا چاہے دی میں اور تفصیل وچ نہیں جاندا بعد وچ بھلا کی کہنا من دسدی پئی تسی یہ شعر سنن والے لوگ نہیں میں تہاڈے تے نہ گسا بھاویں میری گل دا تسی کر جاؤ پر جیڑی گل ہے نا علم والی وہ تہاڈے اتوں دی لنਘ جاندی ہے تسی کہندے نہیں اینے قاری صاحب نے سانو ٹرکایا اگلے دا خون پسینہ ایک ہو جاندا تسی بولے جو منہ نال کہہ چھڑدے نہیں ٹائم تھوڑا دتا سو اساں لنگر بڑا پکایا اگلے دی اوتھے کی شے بن جاندی چھڈو تسی علم نو تسی اپنے والے ٹولے مائیے سنو تانوں میں سنانا اگر میں تو تانوں پوائنٹ دینے لیکن مینوں دسدی پئی ہے نیندر آندی پئی ہے مانج نوں وی نیندر آندی پئی ہے میں ویکھ لیا ساریاں نوں چھڈو تسی ساریاں گلاں ایتھے ہی ٹھپو اینوں آ پئی جے آ جو اگلے پاسے یا اللہ اے آندے نے کچھ لے لے کچھ اسی دینا چاہنے اللہ نے فرمایا محبوب اے نہیں لینا یا اللہ پھر منع کر دے محبوب نے منع کیتا فرمایا غلاموں کسی شے دی ضرورت نہیں انہاں کہ حضور سانو اجر چاہیدا سی کچھ نہ کچھ تے کرنا ہی کرنا ہے نا یا اللہ اے نہیں مڑ گئے اللہ نے فرمایا پھر انہاں نوں آکھ الا المودۃ فی القربى میرے قریبیاں نال پیار کریا جے آگے جے ہن اوتھے جتھے میں لے کے ہونا الا المودۃ فی القربى دوجیاں نوں منع کیتا نہیں لینا کی لینا حضور نو بھی منع کیتا کچھ نہیں لینا ہر چیز تو منع کر کے فرمایا ہاں نہیں مڑدے یا اللہ نہیں فرمایا الا المودۃ فی القربى سونا نہیں چاہیدا چاندی نہیں چاہیدی ہیرے تے جواہرات نہیں چاہیدے پیسہ نہیں چاہیدا دولت نہیں چاہیدی یا اللہ اے نہیں مڑدے اللہ نے فرمایا انہاں نو کہہ انہاں چیزاں دی ضرورت نہیں یا اللہ پھر کہندے نے کچھ دینا کی کہاں فرمایا انہاں نو کہہ دے الا المودۃ فی القربى تیرے رب دا حکم ہے لوگو اگر تسی کچھ کرنا ہی ہے تو پھر میرے علی نال پیار کرے آجے پھر حسین نال پیار کرے آجے پھر حسن نال پیار کرے آجے سیدہ دی غلامی الا المودۃ فی القربى اللہ نے اے نہیں آکھیا الا المحبۃ فی القربى محبت کی ہے ماں نو پتر نال محبت ہے ماں مر جائے تے پتر مگروں مر نہیں جاندا توجہ ہے گل ماں پتر دی محبت ہے او بولو تے صحیح ماں پتر دی محبت ہے پتر مر جاوے تے ماں مگروں کدی مری ہے اپنی آئی نال ہی مری ہے محبت ہے وے لیکن پتر دی جدائی برداشت کر جاندی ہے مردی نہیں بیٹا باپ دے نال محبت کردا ہے
پیو مرے تے پتر نال مردا نہیں، او دی محبت تو بغیر بھی زندہ رہ لیندا ہے، محبت ہے وے لیکن برداشت کر جاندا ہے۔ حضرات ذی وقار پیر دی مرید دے نال محبت ہے، مرید دی پیر دے نال محبت ہے، محبت تو بغیر محب زندہ رہ جاندا ہے۔ اللہ نے فرمایا الا المحبت فی القربا، اے نہیں، اللہ نے فرمایا الا المودۃ فی القربا، کیا کہ محبت تو بغیر بندہ زندہ رہ سکتا ہے لیکن جتھے مودت آ جاندی ہے نا، مودت دے وچ بندہ دوجے تو بغیر زندہ ہی نہیں رہ۔ موسم تسی ویکھیا نا، بارشاں ہوئیاں نے، رات نوں لائٹ بالو تے اودے دروازے دوالے نا او لمے لمے کھمباں والے انہاں نوں کہندے نے پروانہ، ہیں جی او لائٹ دے دوالے دوالے چکر لاندے نے، لے بھائی او پیچھے ہٹدے نے، انہاں نوں لائٹ دے نال مودت ہے، جدوں لائٹ بند ہو جانی ہے انہاں نے مر جانا، انہاں نے نہیں توجہ کیتی۔ محبت ہے جو بندہ زندہ رہ سکتا ہے، محبت نہ ملے تو بندہ زندہ رہ سکتا، لیکن جدو مودت ہوئے نا تو پھر بندہ زندہ رہ سکتا۔ مچھلی نو پانی نال مودت ہے، محبت نہیں، مودت ہے۔ مچھلی نو پانی جو باہر کڈو مچھلی زندہ رہے گی، مر جائے گی، اے وے مودت۔ اللہ نے فرمایا پھر جے تسی کچھ کرنا ہی ہے نا تے الا المودۃ فی القربا، پھر میرے محبوب دے گھر والیاں نال محبت نہیں بلکہ مودت کرنی ہے۔ کیویں کہ انہاں دی محبت تو بغیر پھر بندہ زندہ رہن دا تصور ہی نہیں کر سکتا۔ محبت تو بغیر بندہ زندہ رہن دا تصور ہی نہیں کر سکتا۔ فرمایا اگر تسی کرنا ہے تو پھر میرے قریبیاں نال پیار کریا، پھر حسن نال پیار کرنا ہے، پھر حسین نال پیار کرنا ہے۔ آؤ ہن تانوں میں اے دساں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قریبی کون کون نے قریبی حضور علیہ الصلوۃ والسلام دے کیڑے قریبی نے؟ اے دے وچ اسی ہن قرآن پاک دیاں آیت پیش کراں گے، جو تسی سبحان اللہ آکھو گے تے پھر ہی ہونی۔ یار ناراض نہ ہوئے، ویسے کی گل طبیعت ٹھیک ہے سارے دی؟ اج ہیں کوئی ٹینشن ہے نہیں، کوئی پریشانی ہے تو تاں وی دس چھڈو، مینوں نہ کڑ پاؤ ہیں ڈولا۔ وہ میاں مدر نے بڑا ٹل لایا لنگر اتنے، کی ہو گیا تواڈے واسطے کولر شولر تریا نے جناب، بڑا کم کیتا لنگر شرنگر دا، تسی گھبرا نہ گیا بندے پتہ نہیں اج لنگر شنگر والی کوئی گل ایویں نہ ہوے۔ اونے دو دیگاں پکائیاں نے، سمجھ آئی گل دی، وادو لنگر کیتا، ٹینشن کونی ہے، جننے تسی بندے بیٹھے تو 10 گنا بھی بندے ہون نا تے اللہ دے فضل و کرم دے نال تانوں پتہ ہی ہے نا بھی یہ لنگر لو یہ ٹبر جڑا نا تگڑا ہے، تہاڈی سبحان اللہ تو بھی میں صدقے جاواں، پتہ نہیں اینج ٹھلے ہو کے بیٹھے نے کرما والے۔ پتہ ٹائم دسو ہاں مینوں کی ہویا؟ ٹائم دسیا 4:45 ہو گئے، ٹائم تو بڑا اوتے ہو گیا یار۔ نہیں شروع نہیں ہوا، ایک باری سبحان اللہ کہو، میں ایک حدیث پڑھ کے دے ختم۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قریبی کون نے؟ حضرت سیدنا ابن عباس رضی اللہ تعالی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چچا ذات حضرت سیدنا ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام جو مدینہ شریف دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں دے وچ رہندے نے، صحابہ نے عرض کیتی فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ سانو اے دسو کہ تواڈے قریبی رشتہ داراں دے وچوں محبت کنہاں نال کرنی؟ کون نے جڑے تواڈے قریبی رشتہ دار نے جنہاں نال محبت کرنی؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے عرض کیتی، فرمایا بالکل تساں میرے قریبیاں دے نال محبت کرنی ہے۔ من قرابہ کا آقا، اے لوگ کون نے جڑے آپ دے قریبی نے؟ صحابہ نے عرض کیتی، توجہ کرو بھی میرے بات، دیکھو گل اے وے کہ جتھے دشمنی ہوے نا
انہاں دا نام پھر کوئی نہیں لیندا بندہ. گل سمجھ جاندی پئی جے. جنہاں نال دشمنی ہوے نا انہاں دی چنگیائی بندہ کوئی نہیں بیان کردا. جے دشمنی ہوے تے دشمنی وچ بندہ اے نہیں کہندا کہ میرا دشمن چنگا سی. چنگا بندہ اونوں ہی آندا وے جندے نال پیار ہوے. اہل بیت دی کوئی بھی گل ہے تے اونوں بیان کرن والا کون ہے؟ میرے آقا دے صحابہ. ہن ایتھے اے جڑی چیز ہے کہ حضور تواڈے قریبی کون نے، اس گل نو کون بیان کر رہا؟ اس گل نو بھی اگر بیان کر رہا تے میرے آقا دے صحابہ بیان کر رہے ہیں. انہاں نے پوچھا نا من قرابہ کا، آقا اے کون لوگ نے جڑے آپ دے قریبی نے؟ پتہ لگا کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ دی اہل بیت دے نال دشمنی نہیں سی بلکہ انہاں دے نال انہاں دا پیار سی. حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہہ الکریم آپ دی زبان جو سن لو. آپ ایک دفعہ تجارت تو واپس آئے تے آپ دی جڑی زرہ ہوندی نا جڑی جنگ دے دوران پائی جاندی زرہ، آپ دی او زرہ جڑی سی نا او گم ہو گئی. اپنے غلام کمبر نو پوچھیا کہ میری زرہ، عرض کیتی حضور کچاوے وے سی جڑا اونٹ دی کنڈ اتے. فرمایا ویکھو حضور سارا سامان چیک کیتا لیکن وچ زرہ کوئی نہیں ہے، زرہ کتے گم ہو گئی. فرمایا جا ویکھ کے آ. دیکھیا رستے دے اندر نہیں گم ہو گئی. کچھ دن گزرے تے حضرت سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہہ الکریم آپ دا گزر ہویا تے ویکھیا کہ جیڑی آپ دی او زرہ سی نا او ایک یہودی نے پائی ہوئی سی. او زرہ جیڑی سی مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی او ایک یہودی نے اپنے گل وچ پائی. آپ نے جس ویلے ویکھیا تے پہچان کے نا تے مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے زرہ جیڑی ہے نا اے میری ہے، اے مینوں دے دے. انہیں کہا نا سرکار جان دیو کو کام کرو. اچھا انہیں انکار کینوں کیتا؟ اس وقت امیر المومنین حضرت علی نے. امیر المومنین کون نے؟ حاکم وقت اس وقت کون نے؟ حضرت علی آپ. ایتھے ایک کوئی بہتا لمحہ چوڑا افسر نہیں ہے کہ پولیس والا ہی آ جائے نا تے اون دے بندہ کسی گل دا انکار کر دینا تے انہیں گاٹے پین نوں ہونا. انہیں کہنا تو میرے یونیفارم دا یا نہیں کیتا ہیں، تو مینوں نہیں آکڑیا، تو میری وردی نوں آکڑیا. دل کیتا تے ایتھے ٹنگیا ہوئے پوچھا. پر اوتھے امیر المومنین حضرت علی نے یہودی انکار کر دیتا. انہیں کہا جی میں نہیں زرہ دینی. آپ نے انہوں یہ نہیں آکھیا کہ امیر المومنین تینوں بھی تیری فیملی سارے ٹبر نوں میں ٹنگ دینا. آپ نے فرمایا یار زرہ میری ہے تے تو اس گل دے اوتے زرہ نہ کر. اس آکھیا جی گل اے وے جے تہاڈی زرہ ہے نا تے انج کام کرو قاضی کول لگے چلنے ہو تو فیصلہ کروا لینے ہو. آپ نے فرمایا پھر چل. ہن آپ بندہ حاکم وقت ہوے، آپ امیر المومنین ہوے، ایتھے جج نوں بندہ پھڑ کے آ کے چل دوجے جج دی عدالت وچ جائے دا؟ بولو تو صحیح آ. لیکن امیر المومنین حضرت علی کرم اللہ تعالی وجہ الکریم دے عدل تے انصاف تو قربان جاواں. آپ نے فرمایا چل جویں تو راضی ہے اوویں علی بھی راضی. چل جویں تو آنا اوویں کر لینے. ہن مولا علی رضی اللہ تعالی عنہ نے اس بندے نو یہودی نو نال لیا قاضی شرح او دی عدالت دے اندر. مولا علی مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ جس وقت عدالت دے اندر پیش ہوئے، قاضی صاحب دی عدالت دے اندر مولا علی نے اپنا مقدمہ دائر کیتا. قاضی صاحب زرہ میری ہے جڑی یہودی نے پائی ہوئی ہے، دیندا نہیں پیا. گل زرہ دی نہیں، ایتھے مولا علی نے عظمت صحابہ دسی. گل کلی زرہ دی نہیں. علی دا بوا تے او بوا ہے کہ جتھوں فقیر منگن واسطے ایک روٹی آوے نا تے علی اونوں 70 اونٹ دے کے ٹور دیندا. مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ سفر دے اندر سن تے ایک بندے نے سوال کیتا منگن والے. انہیں کہا سرکار مینوں روٹی چاہیے ہے، بھوک لگی. آپ نے اپنے غلام نو آکھیا نو روٹی دے، اینو روٹی دے. غلام سی کمبر، آپ دے غلام دا نام سی کمبر. مولا علی نے فرمایا کمبر. آقا حکم. فرمایا اینو روٹی دے. حضور روٹی تے دسترخوان وچ تے فرمایا دسترخوان سمیت دے دے.
दस्तरखान समेत दे दे। साडे कोल भी सारा कुछ हुंदा ते फिर भी असीं कहने नहीं जी मसां ही है जी, गुजारा हुंदा पिया जी, माफी दे दिओ जी सरकार सानू। उन्हें एक रोटी मंगी ते सरकार अली पाक ने की फरमाया, इत्थे एक बंदा मंगे साडे कोलों भी एक रोटी दे, मियां नजर अजर आख्या जी दोवें दे गए दे दिओ। तू ना कहना कमला हो गया, आ जेड़े इत्थे बैठे ने अद्धे घंटे दे सुभान अल्लाह आंदे पे इन्हां की करना है, परेशानी बन जानी है। मौला अली दे कोलों एक रोटी मंगी, आपने फरमाया गुलाम कंबर नू इन्हू रोटी दे। अर्ज की हुजूर रोटी दस्तरखान विच, फरमा दस्तरखान समेत दे दे। अगली गल होर चस वाली, गुलाम कंबर ने अर्ज की हुजूर दस्तरखान जेड़ा ना वो ते कचावे विच, वो जेड़ा ऊंट दी कंड उत्ते लद्या हुंदा ओनू कचावा आंदे। दस्तरखान ते कचावे विच मौला अली ने फरमाया कचावे समेत दे दे, कचावे समेत दे दे। अगली गल होर सुन के ठंड पवे, मौला अली नू गुलाम ने अर्ज की हुजूर जेड़ा ना दस्तरखान कचावे विच ते कचावा ऊंट दी कंड उत्ते, ते मौला अली ने फरमाया फिर ऊंट समेत दे दे। पर उन्होंने नहीं ना पता ये अली दा बुआ ए मौला मुर्तजा शेर खुदा रदी अल्लाह तआला अन्हु दा घर अमीरुल मोमिनीन महबूबा फरमाया कंबर आका अली हुक्म होवे फरमाया इस गुलाम नू खाना दिता जावे। हुजूर खाना जेड़ा वे दस्तरखान दे अंदर फरमाया दस्तरखान समेत दे दियो। हुजूर दस्तरखान जेड़ा वे कचावे दे अंदर फरमाया कचावे समेत दे दियो। हुजूर कचावा ऊंट दी कंड ते वे फरमाया ऊंट समेत दे दियो। हुजूर ऊंट ऊंठां दी कतार दे विच, ऊंट ऊंठां दी कतार दे विच, ऊंट ऊंठां दी कतार दे विच अमीरुल मोमिनीन मौला अली ने फरमाया ऐ कंबर देर ना कर, इनू कतार समेत दे। एक रोटी मंगण वास्ते आया वे, आपने 70 ऊंट दे दिते ने। हजरत गुलाम कंबर जेड़े ने उन्होंने छाल मारी ते एक जगह दे उत्ते होके लुक गए, लुक के बह गए ने। थोड़ी देर तो बाद अमीरुल मोमिनीन मौला अली ने फरमाया कंबर अर्ज कीती आका हुक्म फरमाया तू क्यों लुक गया है, तू क्यों लुक गया है, तू क्यों जाके छुप गया है। अर्ज कीती या अली अज दरियाए वलायत इन्ना जोश चाया है, मैं डर गया वहां किते मैनू भी ना दे दे, मैं तो डर गया वहां कि मैनू भी ना दे दियो। ओ मौला अली शेर खुदा रदी अल्लाह तआला अन्हु आपने फरमाया ए काजी साहब फैसला कर दियो, ए काजी साहब फैसला कर दियो। फैसला ये करना में मौला अली ने फरमाया मेरा दावा है वे मैं मुकदमा दायर करना वा जेड़ी यहूदी ने जिर्रा पहनी हुई है ये जिर्रा मेरी है, इस वास्ते मैं मुकदमा दायर करना वा एदे कोलों जिर्रा लैके मैनू वापस कीती जावे। हजरात अजीब कार जिस वेले काजी शरी ने काजी शरा ने ये गल सुनिए उन्हें यहूदी नू पूछया तू दस, यहूदी कहन लगा ए जिला मेरी है। उन्हें आख्या थोड़ी देर दा मैनू टाइम दियो मैं हुणे फैसला कर देना वा। थोड़ी देर अंदर जान तो बाद काजी शरा बाहर आया, आके कहन लगा यहूदी नू गल एवे ए यहूदी मैं तेनू एक गल करना चाहना, एक गल दसना चाहना वा। यहूदी कहन लगा काजी साहब दसो। उन्हें आख्या मैं जानना वा, मैनू इस गल दा पता है ए जिला मौला अली दी है, ए जिला मौला मुर्तजा दी है, ए जिला असदुल्लाह गालिब दी है, ए इमाम मशारिक वल मगारिब ए इना दी जिर्रा वे तू इना नु जिर्रा दे दे। मौला अली दी बारगाह विच हाथ जोड़ के काजी साहब कहन लगे हुजूर तुसी बाबुल मदीना हो, बाबुल इल्म हो, तुसी जानदे हो फैसले दे उत्ते दो गवाहां दी जरूरत हुंदी है। अगर तुसी दो गवाह पेश कर दियो ए जिर्रा मैं आप नु पेश कर दियांगा। मौला अली ने फरमाया मैनू कोई इतराज नहीं, मैं इस गल दे उत्ते दो गवाह पेश करांगा। हजरात जीवकार उन्हें काजी ने आख्या ठीक है हुजूर दो गवाह पेश कर दियो, जिर्रा आपको मिल जाएगी। मौला मुर्तजा शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु आपने फरमाया ए मेरा गुलाम कंबर आका हुक्म होवे फरमाया एक तू आ जा एक हुसैन तू आ। एक कंबर तू आ जा एक हसन तू आ जा। हसन नु बुला लिया, इमाम हसन नु बुला लिया। हजरात जीवकार इमाम हसन नु भी बुला लिया, अपने गुलाम कंबर नु भी बुला लिया। जिस वक्त दो गवाहियां होइयां, दो गवाहियां देने तो बाद इस वेले काजी शरा ने एक गल सुनी, उन्हें गवाहियां एक्सेप्ट कीतियां। एक्सेप्ट करन तो बाद उन्हें आख्या हुजूर एक अर्ज करना चाहना, एक गल करना चाहना। फरमाया दस की कहना चाहना है। अर्ज करदा है हुजूर
ایک تہاڈا غلام ہے ایک تہاڈا پتر ہے ہن غلام نے بھی آقا دے حق وچ گل کرنی ہے پتر نے بھی اپنے باپ دے حق دے وچ گل کرنی ہے اس واسطے اگر گواہ ہو جان تے بڑی گل ہے حضرات مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے جڑا جواب دیتا فرمایا سکلتو کا امو کا اے قاضی تینوں تیری ماں روے اے قاضی تینوں تیری ماں روے فرمایا تو نہیں سنیا امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے کی فرمایا قاضی کہنے لگا حضور حضرت عمر نے کی فرمایا مولا علی نے فرمایا حضرت عمر نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ اے میرا حسن اے میرا حسین اے دوویں شہزادے جنتی نوجواناں دے سردار جنتی نوجواناں دے سردار نے تے جنتی جواناں دے سردار دی گواہی جھوٹی ہو سکدی ہے المومنین حضرت عمر پاک نے فرمایا تے جنوں عمر پاک اچھا مینوں دسو اوتھے مولا علی یہ گل ڈائریکٹ حضور اللہ نہیں سن کہہ سکدے لیکن حضرت عمر دا نام کیوں لیا اوتھے دسیا کہ سانو عمر نال پیار ہے سانو عمر نال پیار ہے صحابہ نے عرض کیتی من قرابت کا سونیا تواڈے قریبی کون نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہا اولا الذی وجبت علینا مودتہم جنہاں دی محبت جنہاں دا پیار جنہاں دے نال تعلق دے نال تواڈے اوتے مودت واجب فرمائی گئی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے قریبی قال علی و فاطمہ و ولدہما فرمایا لوگو سن لو جنہاں دی محبت تواڈے تے فرض فرمائی گئی ہے انہاں دے وچوں ایک علی ہے ایک فاطمہ ہے ایک حسن ہے دوجا جنہ دی محبت تواڈے اوتے فرض فرمائی گئی ہے اللہ پاک میری تواڈی حاضری قبول و منظور فرمائے اور انہاں دے نال پکی سچی محبت عطا فرمائے اللہ پاک انہاں دی محبت دے اندر زندہ رہن اور اللہ پاک انہاں دی